हाँ बिस्मिल्लाह रहमान रहीम राजू बिया डेली प्रोग्राम था कंपनी ने मां डिलीट लिखा नन और राजू यू नो एक कंपनी जोड़ो राजम दलता सिल्वर एडिशन अखलम सिंगल यूजर प्रिंटर क्लिक होम दलता मु सरदा कंपनी दादा कंपनी से कोम जो दा डिलीट कोम राजम दलता एंटर वन में क्लिक को दा कंपनी डिलीट कोम दाजमा कंपनी दा एंटर में क्लिक को ऑल टी डी में क्लिक को और यस पर क्लिक कर खत्म शो यस दा कंपनी जमा खत्म नवी कंपनी जोड़ो राजन दलता क्रिएट कंपनी बने क्लिक करो मुख कंपनी जोड़ो बोल वही लिखा ना नो नूर वक्त पदे की नजर को सिर्फ दागा नूमर तवर कॉम जोड़ता हूँ नूमर कॉम ची आर्या दलता सही शुम या जख्पल पुनु बने जोड़ो तम ची दांद्रा उन सेफ ज़्यादा सही शुम उन लिखे ची सीमेंट फैक्ट्री दाम तो लिखा सही शुम एंटर एंटर नूर मालूमात की गुथ नो दाम थोल कार खड़े देखा सर दल तरासम दा सिक्योरिटी के पासवर्ड तौर को मा पासवर्ड में तो के यो दादरे लंद बेरा के यो दादरे वार्ड मिच मसलन दा यू सिक्योरिटी कंट्रोल यस दा ते यस को मा एंटर में क्लिक कोस दल तरासम यूजर नेम तौर को साहब ज्यादा सही शुमा और पासवर्ड तौर को यो दादरे और यो दादरे क्लिक मा सिक्योरिटी टॉप सही शुमा एंटर में क्लिक हां यू डेटा इन हां बिया में एंटर क्लिक को असे मालूम आता रहता है ना पर एंटर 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 ओ यस जमा कंपनी जोड़ सही शो उसमें पासवर्ड तो क्या होता है यूजर नेम तो क्या साइफ ज्यादा अब भी हम ये होता है जमा कंपनी रख ला सर राजू अवल मुंग छठ अकाउंट बने कार को लक संग छ मंगा वेल दिखा ना नो संग मंगा यूजर बैंक अकाउंट संग जोड़ो मंगा संग मंग कवल शु खपल सप्लायर जोड़ को संग मंग कवल शु खपल कस्टमर जोड़ को संग मंग कवल शु खपल इनकम दो पर अकाउंट में जोड़ को संग कवल शु मंग एक्सपेंस पर अकाउंट में जोड़ को डायरेक्ट इनकम दो पर जोड़ को इनडायरेक्ट इनकम दो पर डायरेक्ट एक्सपेंस दो पर इनडायरेक्ट एक्सपेंस दो पर सही शो पर नोरस स्टार सर के देश खिलाफ शवे जहन दे नहीं खिलाफ शवे खसे इजमा खबर तो वक्त दरअसल दा वर्ड प्रोग्राम प्लेटफॉर्म दावत जबिया तक रहता हूँ कोरा मंग सर याव ग्रुप्स थी पागे के او یو لیجر دی مون سره دا دو شهری دا ډیر مهم دی په خبره پوه شوی گروپس کې به مون سره یو سنگل گروپس دی په کې مون سره صحیح شو گروپ دی او بل ملټیپل دی ملټیپل گروپ دی مون سره دلته راغلم دلته مولي پوښتنه دا اے شو په کې اے صحیح شو دلته راغلم دلته مولي پوښتنه دا بشو سره پوښ په خبر باندې بل مون سره لیجر دی لیجر مې مون سره سنگل لیجر دی او ملټیپل لیجر دی صحیح شو سنگل او ملټیپل دا گروپ چې دی ګوره ها کچېری مون سره گروپ نه یې مونږ لیجر نشو جوړولای صحیح کچېری مون سره لیجر نه یې मंगा ओचर न दे ओचर दा रिकॉर्ड कवले निशु पास कवले निशु खबर पूछवे कचीर मंग सरदानी मंगा ओचर निशु कवले नो दो ओचर द पारा मंग तलीजर पकार दे दलीजर द पारा मंग पारा ग्रुप पकार दे ग्रुप के मंग चार्ट ऑफ अकाउंट जोड़ो चीशे जोड़ो चार्ट ऑफ अकाउंट जोड़ो ټیلی پروګرام کې موږ سره 28 دانی پری ډیفاین ګروپس دی پکې خپل جوړ شوی دی خبره پوښ څو دانی دی 28 دانی اوه 28 دانی ګروپس موږ سره دا بلټ ان جوړ شوی دی او ډیر لسانی سب ګروپ دی مطلب یو ګروپ کې دنه سب ګروپ دی پکې موږ مثلا موږ سره یو کرنٹ ایسټ دی کنه مثلا اکاؤنٹ ریسیبلز موږ سره دی کرنٹ ایسټ دی موږ وو دا اکاؤنٹ ریسیبل چې دی دا سب ګروپ شو دی نو ټیلی پروګرام کې ګروپس کې موږ سره اتوښتانی پری ډیفاین مین ګروپ دی پکې خبر پوښي چې دا پنوم هډ میا دی خبر پوښي د ګروپ هډ باندې پنوم میا دی او د یار لستانی موږ سره چې دی سب ګروپ دی پکې او پینزل لستانی پرایمری ګروپ سی پکې ګور دا اتوښتانی نه دی دا اتوښتانی ګروپ سی ټول موږ سره پاتوښ کې موږ سره پینزل لستانی پرایمری ګروپ دی او د یار لستانی سب ګروپ دی پکې سر تخلاص شو دا اوس به مونږه التکار کو ګورو پکې او امدارنګي لیجر چې به مونږ سره دورانی دي
لیجر مون سر سو دانی دی دو دانی دی چاغه یو مون سر کیش لیجر دی پکی او یو پروفیت ان لاس کی لیجر دی پکی خوش وی اوس گروپس کی ګوره مون سر تیار گروپو نشتری مثلا ما سره کیپیٹل اکاؤنٹ شتری دغه ټول مون سر اکاؤنٹونه دی کیپیٹل اکاؤنٹ شته ما سره کرنٹ ایسټ شته پکی دا شان ټول شتری پکی نو کچیر تا نه سو پختنو کی خچ داشته مون ته څه ضرورت دی چې مون دا استعمالو اکاؤنٹ ته تب ورته چې وروره اول ضرورت نشته چې ته په گروپس کې لاړ شې ځان ته اکاؤنٹ جوړ کړې خو که چیرې تا ته ضرورت بیا ته کولی شي هغه جوړ کړې پکې دا اکاؤنٹس ته کولی شي هم د سنگل پتر جوړ کړې هم د ملټیپل پتر جوړ کړې سنگل پتر باندې مثلا زه غواړم یو کرنٹ ایسټ جوړ کړم راځم سنگل ته راځم هلته لیکم چې مثلا اکاؤنٹ ریسیویبل اکاؤنٹ چې ریسیویبل بیا دغه دا اکاؤنٹ ریسیویبل چې انډر کرنٹ ایسټ اخلم خو کچیر خود دی کرنٹ ایسټ ز جوړوم بیا راځم ملټیپل تا ملټیپل کې لیکم مثلا ما سره کرنٹ ایسټ ما کې شو پکې خبر بو شي کیش آن هند شو ما سره اکاؤنٹ ریسیویبل شو بیا دا ټول چې شلانه اخلم زه کرنٹ ایسټ اخلم او جوړوم په چیش کې ملټیپل کې جوړوم ګوره یعنی کچیر زه وغواړم چې دا هر یو جدا جدا جوړ کما یو اکاؤنٹ جوړ کوم لکه اوس ګوره دلته سي جوړوم ته دلته ما یو دانه جوړ کو یو دانه داش پکې خبر درې پام دی دا یو دانه جوړ کو بل ز جوړو مثلا زه بیا راځم کرنٹ ایسټ بدل ته ولیکو او د دلاند چی لیکم لیکم چی ما سره چی پیټی کیش ما چی دی کرنٹ ایسټ دی لکه یو می دا جوړ کو یو می دا جوړ کو خو کچیر ته غواړی چې ډیر یو ځای جوړ کې بیا دې پر څه کوم راځم دلته لیکم کیش آن هند صحیح شو پیټی کیش ما سره ما سره اکاؤنٹ ریسیویبل شو پکې صحیح شو دا او دا به ټولز انډر چی اخلم دا کرنٹ ایسټ اخلم ملټیپل کې کرنٹ ایسټ کې اخلم او ته چلی کرنٹ ایسټ کې اخلم نو پوه شو خبر باندې دغه د پاره به موږ داسې استعمالو نو او به لیجر څه د پاره استعمالو لیجر خاصه غوښه لیجر دې د پاره استعمالو کچيري زغواړم چې خپل انټری او چری پاس کوم ریکارډ کوم مثلا کمنه سبا سو پختنه وکي پختنه مانه سبا وکي چې ته ما ته دا او خیا چې تا ستا څومره پیسې په خلکو باندې ستا کسٹمر باندې پاتې اکاؤنٹ ریسیویبل لیستا نو زر اعظم لیجر تا لیجر کیسه کوم کچيري یو دانه جوړوم مثلا زه غواړم صرف کیش آن هند جوړ کوم یا صرف اکاؤنٹ ریسیویبل جوړ کوم دلته سر اعظم لیکم تم چې زما اکاؤنٹ ریسیویبل دا اکاؤنٹ ریسیویبل بیا انډر چی اخلم کرنٹ ایسټ اخلم پوه شو خبر باندې دا یو اکاؤنٹ چې مثلا زما سومره ایکسپنس اکاؤنٹ دی هغه لپاره بس جدا جدا لیجر جوړوم یو اکاؤنٹ چې زما سومره کرنٹ ایسټ دی هغه لپاره جدا جدا چې جوړوم لیجر جوړوم کی یو اکاؤنٹ چې زما سومره انکم دی هغه لپاره بس لیجر جوړوم خبر پوه شي اوس ته یو بل مثال درکوم مثلا زه غواړم بینک اکاؤنٹ جوړ کوم بینک اکاؤنٹ جوړوم صحیح شو بینک اکاؤنٹ کې څنګه زه څنګه کولی شم بینک اکاؤنٹ جوړ کوم دوه مثال کار کوم یو د کسٹمر کار کوم وینډر او دو بینک اکاؤنٹ دلته موږ سره په گروپس کې نه دی تیار موږ سره بینک اکاؤنٹ شته دی جوړ شو وشته دی موږ سره پوه شو خبر باندې جوړ شو دی نو که چیرې زه غواړم چې خپل د کمپنی په نوم باندې چی جوړ کوم اکاؤنٹونه جوړ کوم دلته سره اعظم دی ځکه دی گروپس کې اعظم ځلې کوم چې آریا دلتا بینک اکاؤنٹس یو گروپ جوړوم او دا گروپ انډر چی شي نیسم بینک اکاؤنٹ نیسم دا می شکل دلته جوړ کو بیا اعظم لیجر تا لیجر کې ځلې کوم چې مثلا کسنگل کې لیکو که ملټیپل کې لیکو مشکل نشته دی کابل بانک ورته لیکو صحیح شو عزیزی بانک ورته لیکو او بیا ورته لیکو چې مثلا میوان بانک ورته لیکو او دا ټول انډر چی شي نیسم آریا دلتا بینک اکاؤنٹ او آریا دلتا بینک اکاؤنٹ انډر چی دی پکې د بینک اکاؤنٹ چې موږ سره تیار ګروپ جوړ شو ګروپ سر د خلاص شو بل مثال زه غواړم کسٹمر جوړ کوم خپل ور کتا ته معلومات هی مونږه په لیجر کې یو سنډری کریډیټر لرو یو سنډری ڈیبٹرز لرو مونږه دغه کچېری زه غواړم چې کسٹمر خپل جوړ کوم زل تر اعظم لیکم لیکم چې دل تخ ما سره سنډری ڈیبٹرز شته پکې صحیح شو ڈیبٹرز شته پکې او امدارنګ موږ سره سنډری کریډیټر شته پکې موږ سره دا خو شته تخ معلومات شته کچېری زه کسٹمر جوړوم څه کوم زل تر لیکم چې آریا دلتا
customers. Single group ki jodum. Aw dia sakom delta vendor da par likam che arya delta kasi gosh kha vendor. Vendor me turi ko vendors. Dia razam a ledger ki sakoma ledger ki delta sar azam masalan multiple akhlama single akhli ko multiple akhli farq na kai no delta ra ledger ki mesa chalu umri ka che masara yo muhammad salam de bal Kamal Muhammad Tariq de Saishwa da kasan di masara da dwara kachir zama customerani under arya delta customer ni sam chida zumunga send debtors supake aw kachir da zumunga vendorani da bezo arya delta under arya delta vendors ni sam chida zum chiri creditors supake khabar posh kana bal zadasim kawalashim khasi zama khabar da waksha da mi birda pak دسم زکوله شما چې به غیر ددنه کچیر ته دانه مشخص کې خپل کمپنی په نوم جوړ کې مثلا سینډری ډیبیټر ما سره شته کنيشته سینډری کریډیټر شته کنه نو کچیر ته غواړي چې خپل وینډر جوړ کې کسٹمر جوړ کې کسٹمر وینډر جوړيږي په لیجر کې لیکم اسلام خان جان سلام او کمال اجمل دا درې دانه شې دا زما چې د کسٹمران دي چې کله دا په لیجر کې ولیکو دلته به انډر به واخلي سینډری ډیبیټرز دا ورته واخلی بغیر داغه چې مشخصم کو کچیر داستا وینډران دی ډایرکټ کم کول شي دا ولي کې پچش کی کرټرز کی هغه وو ګروپ کې دا فلې خبر پوه شو د دقه شکل د لیجر او د ګروپ دی سر د خلاص وشبه اوس راځو د موږ عملی کار کو راځم دلته څه کومه کمپنی می تیار جوړ کړی دا سلیک کمپنی دا زما کمپنی شو صحیح شو کمپنی زما چي دا نه جوړ شوی دا نه ہاں او کمپنی جوړ نو رازم اسکیپ می کلک کو گیٹ وے اف ڈیلی ترازم اکاؤنٹ انفارمیشن ترازم گروپس ترازم گروپس کی اول جس جوړو مخبل ځانتا اول کسٹمران جوړو ما خبر پوش چھ جوړو اول کسٹمر جوړو ما بیا ترازم بینک اکاؤنٹ نه جوړو ما بیا سیل آرڈر پرچیز آرڈر سیل ریٹرن پرچیز ریٹرن صحیح شو او پرچیز اکاؤنٹ سیل اکاؤنٹ ازم جوړو نه نو رازم کور سنگل کیم کول شم ملٹیپل کے کال شنگور اول سنگل کی کار کوم سنگل کی راغ مزم مثلا جوړو مچ شي جوړو مزانتا زغواړم شي هغه جوړ کما سورته وي بینک اکاؤنٹ نه جوړ کما زری کم شي آریا ڈیلٹا بینک اکاؤنٹس اوس دلته دغه ځکه نه دی انډر کې دلته به موږ شي واخلو بینک اکاؤنٹس واخلو کله چې دی الایس نوم نور کوم تا لاند راغ دلته چې کله راغ دلته به سوته واخلي کیپیټل اکاؤنٹ نه اخلم دا زکه دا خو زما نه کیپیټل اکاؤنٹ دی نه کرنٹ ایسٹ دی نه کیش آن ہینڈ دی نه کرنٹ لائبلٹی دا زما بینک اکاؤنٹس دی دا ورته واخلی دا نور اپشن اوس ګوته پکې نو دا سکو نو نوم د سپریدو او ناٹ اپلیکیبل اخلو او یس کلک کو یو اکاؤنٹس مونږه یو گروپ مونږه جوړ شو ته چی شپون باندې دو اریا دلتا اوس ګور کله چې اسکیپ کلک کما اسکیپ چې کلک کما یس و همدل ترازا ډسپلی باندې کلک دلته به ما سره اریا دلتا بینک اکاؤنٹس جوړ شي یا د سینه کوم زر اعظم بیا ګروپ اعظم لیکم او تل کوم چې صاحب زاده صحیح شو سیمنٹ فیکٹری بینک اکاؤنٹس دا نو دلته چې کله راغلی د دې کې بینک اکاؤنٹس واخله تیار خپل شو انټر کلک او دلته با یس انتخاب کو زما اکاؤنٹ بلم جوړ شو جوړ شو سر د خلاص شو خو شي خبر باندې خو کچیر ته زوس بیا اسکیپ کلکوم کچیر ته غواړی چې ملټیپل گروپس جوړ کې ملټیپل گروپس کې مثلا زل تر اعظم ملټیپل گروپس مو واغسته ملټیپل گروپس مطلب چی بل د ګوره مون سره یو آل ټایپ آل ائټمز دي د آل ائټمز مونږ هغه وخت اخلو کچیر ته غواړی چې مختلف گروپونه هم د یو وخت جوړ کې صحیح ده لکه ګوره زه تنا بینک اکاؤنٹ نه جوړ غواړم صحیح ده مثلا زه غواړم چې بینک اکاؤنٹ جوړ کوم خو مختلف بینک اکاؤنٹونه جوړ کوم دلته راغلم انټر مې کلک کو زری کوم چې ایډی کوم چې دلته سری کوم آریا فرض مثال کوم چې صاحب زاده سیمنٹ صحیح شو فیکٹری یو ایس ڈی بینک اکاؤنٹ دا مت یو واسطه انډر چی دی انډر بینک اکاؤنٹ دا مشخص دی بیا زری کوم چې صاحب زاده صحیح شو سیمنٹ فیکٹری
افغانی اکاونټس بینک اکاونټس خبر پوه شوې دې کې ټول افغانی اکاونټونه اٹکو هغه کې ټول ډالری اکاونټونه اٹکو کچې ته ډالر او اکاونټ بیلانس کتل غواړي به بدلته افغان ډالر تر ازي او افغانی ګوري دا اوس ګور دا ملټیپل شو مسله او دا ډول د شیلندر راغلی دی د بینک اکاونټ لاندې راغلی دی خبر پوه شوې او دلته بس انټر کلک کوم دا می سیف کو وصل تراشه دا توس ام په ملټیپل کې کتل شي ام په سنگل کې سنگل تراسم وګوره سنگل کې ماستر دلته راغلی لاند لاند راځه وګوره اے صاحب زاده سیمنٹ فیکٹری افغانی بینک اکاونټ صاحب زاده سیمنٹ فیکٹری یو اس ڈی بینک اکاونټ دا اکاونټ ز ډیلیټ کوم بیا ته پدې می کلک کو دا اکاونټ چي دلته راځم څه کوم دا یو اکاونټ الټر تراسم الټر ته چراغ لمه دې چې زه تم چې دا یو اکاونټ څه کوم ڈیلیٹ کو میں محکم یو دے دا دے دا بینک کم دا میں ڈیلیٹ کر دے مثال دل تے چراغ کر تے لاند ڈیلیٹ لکلی ال ڈی ون کلک کوما او یس دا اکاؤنٹ مس شو ڈیلیٹ پوش خبر باندې اوس رازم از سکو سنگل ملٹیپل باندې پوش وی اوس رازم از سکو ما دل تے رازم لیجر دے پاس جوڑو ما نو کلیجر جوڑنے کی تے اوچر نش پاس کول انٹری نش کول نو دے فارم دا کلیجر م جوڑو تا دل تراغ لما سنگل جوڑے کو ملٹیپل جوڑے فرق نہ کی کچری یو یو دانش کے مثلا کابل بانگ عزیزی بانگ یو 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 دانٹ کے بیا با سنگل ترازی کچری غوڑ چ وقت زاین ش ٹول یو زیٹ کی بیا با ملٹیپل ترازم جس کو ملٹیپل تراغ لما انٹر میں کلک کم کاشتا تا آسانی اگا کارو کا نو دل تسر ازم سکو ما اول ز اخر مرتم چی انڈر کم گروپ اکاؤنٹ نو اکاؤنٹ اگا جوڑے تلی جری جوڑے زدم چی دو صاحب زادہ سیمنٹ فیکٹری افغانی بینک اکاؤنٹس پدی باندې کلک کو دیکھی سو مثلا کابل بینک کی افغانی اکاؤنٹ لرما صحیح شو کابل بینک افغانی افغان شو کی افغانی اکاؤنٹ ای سی بوتو لیکو بیا لیکم انڈر چیر اگلی دی انڈر اگر اگلی گورلتا اے اوپننگ بیلنس دی کی پیسے پہ کلری کنا لری پکے کلری ولی کم مثلا دیکھی سو لرما 2,50,000 روپے لرم پکے صحیح شو دان پکے ولی کو مشکل نشتا او ہمیشہ دا مونږ لپاره ڈیبٹ بیلنس دی ہاں او بیا رازم انٹر میں کلک کو بیلی کوم تم چی عزیزی بینک صحیح شو افغانی اکاؤنٹ کدا افغانی وسر اوم نلی کی فرق نہ کئی او خیر چ مشخص سی در پرو دیکھی سے لرم مثلا 3,50,000 روپے دار پدی شو او بل مثلا زلی کوم چی میوان بینک افغانی اکاؤنٹس دار پدی دیکھی مسر بیلنس نشتا انٹر میں کلک کو انٹر او یس دام سیو خبر پوښوې دا دې پدې د بینکونو بینک اکاؤنٹونو لپاره موږ لیجر جوړ کړو اوس راځو کسٹمران وینډران جوړ خپل صحیح ده دې لپاره چې ماته مشخصي کور ماته د مخ کې وي چې د سم کول شي جوړ کیږي صاحب زاده سیمنٹ فیکٹری وینډرز صاحب زاده سیمنٹ فیکٹری کسٹمرز د سم کول شي او کنه لیکي د سي بیا ال تاسو سره سندري کریډیټر سره ډیبټ ډیبټر سره هیڅ ضرورت نشته خو زه د موشه کوم دا کار کوم ځکه چې لږ آسان شي نو څه چل کوم راځم ګروپ سره اخلم څه کوم ملټیپل ګروپس جوړوم ملټیپل ګروپس کې څه کوم ال ټایپس اخلم ال ائټمز اخلم ځکه دوه ډول مختلف قسمه اکاونټونه جوړوم ګروپ جوړوم پکې نو دا مې واغسته او دا مې واغسته انټر مې کلک کو دلته سره راځم لیکم چې صاحب زاده سیمنٹ فیکٹری صحیح شو فیکٹری کسٹمرز صحیح شو او انڈر کی بدلتا بیا چی اخلی انڈر کی از اخلم سینڈری ڈیپٹرز صحیح شو انٹر میں کلک بیا بل زلی کم چی صاحب زادہ سیمنٹ فیکٹری صحیح شو چی شے وینڈرز یا سپلائر کاؤس کی لکھم چی سپلائرز دا بچی شکی اخلی سینڈری کریڈیٹرز کی باخلی دې لپاره موږ دوه دنه ګروپونه جوړ کړو او کله نه جوړولم الته موږ سره تیار دا سینډری ډیپټرز او کریډیټرز راځي صحیح فلیجر کې دا راځي خو دې لپاره چې مشخص شي موږ ته او دا کمپنی زموږ د دا کار کوم نو بیا انټر کوم نو سنو سیف کوم یس کلیک کوم او بس دا موږ سره سیف اوس راځل ته ګره ډیسپلی کلیجر الته ما سره صاحب زاده دا اوس ګره صاحب زاده سیمنٹ فیکٹری دا خو هغه کاونټر دی سپلایر هم راغلی دی ویني او کسٹمر سمون سر راغلی او دا افغانی اکاؤنٹس او بینک اکاؤنٹس سمون سر راغلی پوش په خبر باندې و څه کوم لازم دي پر لیجر جوړوم لیجر باندې من کلک کو لیجر کې سنگل هم جوړول شي ملټیپل هم جوړول شي زه څه کوم ملټیپل جوړوم ځکه سنگل وخت زیات غواړي نو ملټیپل باندې چې من کلک کو اول ګوره کچېری ته غواړي شي تنا یو مثلا کسٹمر جوړ کې
بدل ته بس انډر ګروپس کې بس صرف سبزاده سیمنٹ فیکٹری کسٹمر واخلي او کوغړی چې تدانا وینډر جوړ کې سبزاده سیمنٹ فیکٹری وینډر واخلي او کوغړی چې دواړه یو ځای جوړ کې بیا آل آیټمز ورته واخلي چی ورته واخلي دا اوس ګورځي دا داخله مګي ځکه چې دواړه یو ځای راشي انټر مې کلیک کړو دا چې انټر کلیک کړو ته لیکم چې اول ما سره مثلا ما سره شفی دی صحیح شو فرض مثال محمد شفی صحیح شو دا زموږ چیرې دا زموږ سیزاده سیمنٹ فیکٹری کسٹمر انټر مې کلیک دا باندې اوپننګ بیلنس لري پیسې مخکې نشته قرض شته کنه شته بګي زه تم شیر دا زما یو لګو په قرضاره دی انټر مې کلیک کړو دا مشم د پاره ډیبټ بیلنس دی صحیح شو بل دل تمانه اوس پختنه کې کله په اوپننګ بیلنس ته اډ کوتا ته وی چې دا اوپننګ بیلنس د کوم تاریخ دی اوس دل تما سره نه دی دا تاریخ راستې دی زه تم شیر دا اوپننګ بیلنس ما سره د شپږم میاشتې سر نه اډ کوم زه تم چې د شپږم تاریخ شپږم میاشتې 2018 دی ها دا چې کله انټر کلیک بل دی خو دا دا څنګه چل 2018 بل وایس بریک اپ آف محمد شفیع دی بنستا دونوں پیسې دی پکې دلته نه دی مانا دا معلومات دا شین ټول غواړي پکې مثلا دیز کې ګوره دا ډیټ غواړي مان دلته مانا د کس نوم غواړي پکې صحیح شوه او دلته دغه ورځی او تاریخ ته نور شان نه غواړي مثلا زه ورته چې دا پیسې ستا په چا باندې دي محمد شفیع شفیع صحیح شو پکې او دلته نه دی هغه ډو ډیټ غواړي مانا چې په کوم تاریخ پاتې ته دا پیمنٹ گو جنوری فیبری مارچ آگلے ضرورت ہم چھے دا دا میاش دا مارچ میاش پانینا دا بیت ما تا کم میاش کی آگا کی ما تا را کی دا پیسے ضرورت ہم چھے سوری دل چھتا ہم دلی کم چھے دا لسمی میاش تے صحیح شوا جنوری فیبری مارچ اپریل مائی جون دا لسم تاریخ دا جون پا میاش پانے صحیح شوا دا بیت ما تا دا 2018 لسی کی دا ما تا بیت را کی صحیح شوا او آگا نروس د څنګه راغله د ومې میاشتې سفر وو صحیح شو د لسم تاریخ 2018 انټر کلیک کړه سبا وو ها د ها لسم تاریخ صحیح شو د لسم تاریخ ټو ډیټ اور کریډټس ها دلته ورځم تنه لیکل شو هم تاریخ لیکل شو ورځ لیکل شو مثلا په دغه تاریخ باندې دا موږ پد باندې دي کنه نو دا دې ماته لس ورځې بعد د ماته چی کی راکی کوم مخ کې زما پام نو بره ام تاریخ لیکل شي ام ورځې لیکل شي بګي نو دا کوم تاریخ راځي نو لسم د اپریل راځي جورال بهر کې اوتومات او صحیح شو نو دا اوس یو دشم تاریخ دی کنه یو دشم چې لس ورځې نور واچي نو د جنوري فبروري مارچ اپریل لسم راځي صحیح شو نو دلته زه څه کوم دغه دا تاریخ ته بدلوم ځکه دا اپریل نه دی کنه دا ځلیکم چې د شپږم شپږم چې ته ولیکو نو اوس پوښ په خبر باندې نو یو دیرشم د چی شي د شپږم 2018 انټرنټ لیکو نو دلته نه دی دا لیکو ځکه د و میاشتې یو دیرشم فرض مثال مو لیکو نو دا لس ورځې وروسته چې مات راکی نو دا اگست میاشت راځي صحیح شو نو دا اگست سوم تاریخ راځي لسم تاریخ راځي نو دا موږ سره اوپننګ بیلنس شو صحیح شو خیر دلته راځو نوم لیکو محمد شفیع صحیح ده دا ډیټ وانه غوښته نه پیږم چې ولې چینج نه شو شفیع صحیح شو او زه تم چې دلته ګورم یو دشم د مارچ خپل راځي تم چې نه دا تاریخ نه لیکم تم چې لس ورځې ای تاریخ نو رسته دا وایي ماته راکی لسم د اپریل راځي صحیح شو 100 روپے دی 2,50,000 روپے دی انټر کلیک کوم انټر او نور چیشته نه نور نشته دی پکې دا یو کس جو ارشما سره بل مثلا محمد حامد دی مثلا صحیح شو حامد ما سره دی دا زما شری دا مته زما کسٹمر دی صحیح شو سبز سیمنٹ فیکٹری کسٹمر شو ما سره دی باندې بیلنس نشته دی پکې په همدې شکل باندې ما سره بل وحید دی پکې
وحید خان دا زما مثلا غری بگی وینډر دی صحیح شو دلته ساخلم سیف زاده سیمنٹ فیکٹری وینډرز انټرنټ لیکو اوپننګ بیلنس نه لري امدارنګ ما سره اجمل دی بگی ما سره ها اجمل هم دا زما چی دی دا زما وینډر دی نو زما مطلب دا دی چې کله کچیر مونږ آل آیټمز واخلو په دې کې بیا ډیفرنس اکاونټونه جوړول لیجر جوړول شو سپوز مونږ لیجر کې استو او د هر یو لیجر د لپاره به ډیفرنت گروپس مونږ انتخابولول شو او کچیر مونږ صرف مثلا سینډ ریکریټرز انتخاب کو یا کسٹمر انتخاب کو بیا صرف کسٹمر لیکل شو او که صرف وینډر انتخاب کو بیا صرف وینډر لیکل شو دن روس سره کوم انټر کلک کوم انټر یس کلک کوم مزور ما سره کسٹمر هم جوړ شو وینډر هم جوړ شو اوس که ډیسپلی ته زراش مل تکلیک کما سره زګور دا دی ما سره اکاونټ هم جوړ شو دی دا اجمل دی اجمل زما سره کی تکلیک کدا وست زمونږ سپلایر دی وینډر دی کی صحیح شو زکه دا زمونږ انډر چی راځي کریټرز راځي بګي همدارنګه که څه مثلا نو ته چیرته ماته دغه وحید خان معلوم کوي دا زما چیرې کریټرز دی بګي او که تم چې دا محمد شفی معلوم کوي دا زمونږ وینډر کسٹمر دی بګي خو شي خبر باندې نو دا وینډر جوړو شو کله کسٹمر جوړو شو اوس راځو مونږ څنګه کولی شو خپل ځان د سلاډر جوړ کو پرشي درډر جوړ کو صحیح ده دې لپاره زه د سم کولی شم چې مستقیم لاړ شم ګروپس ته ګروپس کې اول ملٹیپل گروپس کې اول ځل تر شمولي کوم چې مثلا آل آیټم اخلم آل آیټم چې واخ ځل کوم چې مثلا سیف زاده فیکٹری صحیح شمه صحیح مونږ چې سمره سیلز آرډر سیل آرډر کوو خبره پوښ وي د سیم کولې شو خو ښه خبره دا ده چې اغل تلار شو لیجر ته جوړ کو دلته تیار مونږ سره ارس شتري زر اعظم سکو لیجر ته لیجر کې ځلې کوم ملٹیپل لیجر جوړوم دلته سکو ما چې شیخلم دلتا آل آیټمز اخلم آل آیټمز چې واخ سنټر مې کلک کوم زر اعظم لیکم تم چې سیف زاده سیمنٹ سیمنٹ فیکٹری صحیح شو سیلز آرډر دا نو ته واغسته او دا انډر چی راځي سیلز راځي پکې خبر پوښ وي او اوپننګ بیلنس دې کې دا شین نشته دي نه صحیح ده نو بل زر اعظم لیکم چې سیف زاده صحیح شو سیمنٹ فیکٹری سیلز اکاؤنٹ یو سیلز اکاؤنٹ یو سیل آرڈر پکی صحیح شو دام دا سیلز اکاؤنٹ انڈر اخلو پکی بل ز اکاؤنٹ جوړوم سیف زاده سیمنٹ فیکٹری صحیح شو سیلز ریٹرن صحیح خبر پوښ وي دام چی اخلو انڈر سیلز اکاؤنٹ اخلو دا کوم څه سیلز اکاؤنٹ دشته او شپ خبر باندې د دې په دې په همدې شکل باندې زر اعظم لیکم چې مثلا سیف زاده سیمنٹ فیکٹری پرچیز آرڈر مونږ سمره پرچیز آرڈر کړی دی او شپ خبر باندې نو انټر کلک کوم دلته ساخلم پکې پرچیز اکاؤنٹ ساخلم پکې او بل ځل کوم چې سیف زاده سیمنٹ فیکٹری پرچیز اکاؤنٹ اور اصل خبر باندې دګی چی اخلو پکې پرچیز اکاؤنٹ دا د ملٹیپل لیجر په طریقه باندې یو بل خبر د سیل اکاؤنٹ دا خو دا زدا سیمنٹ فیکٹری دا نه سیل اکاؤنٹ لاندې راغلی انډر سیل اکاؤنٹ د سیل اکاؤنٹ د کوم اکاؤنٹ همیشه چکله مونږ پرچیز کو دلته لازم ګوره دی جاته ګروپس ډیسپلی ته لازم سیلز اکاؤنٹ زمونږ نه دی سیلز اکاؤنٹ دا مونږ چکله سیلز کو زمونږ ایکسپنس کې راځي کنه راځي او بخې سیلز خو مونږ چکو پرچیز مونږ سیلز چکو مونږ لپاره انکم دی کنه انکم دی نو دا خپل پرایمری ګروپ دی انډر چی راځي انکم دا خپل انکم دی مونږ سمرا سیلز کو چی شي خرڅو مونږ لپاره انکم دی کنه او چکل مونږ پرچیز کو مونږ لپاره ایکسپنس دی کنه دی ایکسپنس دی خدا خپل پرایمری ګروپ دی یعنی په شکل دو اکاؤنٹ هیڈ استعمالی کیدا ورسې دلې آفرین اوس ګور کچل تراشم پرچیز باندې کلک کما پرچیز اکاؤنٹ سم د پدا چی ایکسپنس دی خو شو پرایمری هیڈ دی آفرین نو زو څه کوم هغه طریقه باندې کول شي ما چې تو کو دسم کول شي ګور مونږه اصل د داسې مټ فټری په دغه انډر باندې نو لیکل دا نه صحیح نو دسم زکول شم ګورل دا چې لشم زلته ولي آل ټاپس واخلم لیکم چې پرچیز اکاؤنٹ صحیح شو صحیح
purchase account under purchase account صحیح شما خبر پوشی purchase order under purchase account صحیح شما sales account under what under sales account پاتی شدن no under sales account صحیح شما sales order under sales account this is called us mung ledger jod rakde kha enter click ko enter yes me click ledger ma jod rakde us ko lech char rakam entry ko bank account me jod ko purchase sell customer vendor jod shu den rusta zamang bal dar chali aga inventory da us che kharidari ko che ko no bad mung sara inventory bane kar ko no داستا دنن ورزی درسته اینو انتری بل خیر سره سباته اوز خود سر خلاش